السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت عزت وقار آپ احباب کے لیے میں انتہائی پیارا بیان لے کر حاضر ہوں۔ آپ سے گزارش ہے محبت کے ساتھ، عقیدت کے ساتھ شروع سے لے کر آخر تک یہ بیان آپ نے مکمل سماعت کرنا ہے۔ انتہائی پیارا موضوع ہے، انتہائی پیارا بیان ہے۔ آئیں سب مل کر محبت و عقیدت کے ساتھ سماعت کرتے ہیں۔ الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما زاغ البصر وما طغى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بندہ مٹ جائے نیا آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، جو نہ مانے نبی کے علم کو اس بدبخت کا ایمان سے رشتہ کیا ہے، اس بدبخت کا ایمان سے رشتہ کیا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے سانو محبوب او عطا فرمایا کہ جدی ایک ایک ادا جڑی ہے نا وہ ایماندار واسطے مٹن والی ادا ہے۔ ایماندار دا اے دل کردا ہے کہ میں ہر ادا تے حضور تے قربان ہواں، تو اللہ کریم نے سر تو لے کے پیراں تک 63 سال دی زندگی اللہ کریم نے اکٹھی کیتی تے اکٹھی کر کے تے فرمایا محبوب میں ساری دی ساری زندگی تہاڈی قرآن وچ بند نہ کر دوں، میں ساری دی ساری زندگی تہاڈی قرآن پاک وچ بند نہ کر دیواں۔ قدری اللہ نے زلف دا ذکر کیتا، کدرے اللہ نے جناب حضور دے چہرہ پاک دا ذکر کیتا، کدرے اللہ کریم نے حضور دے سینہ مبارک دا ذکر کیتا، تو اج حضور دے وجود دے وچوں ایک حصہ جن حضور دی نظر مبارک، اکھ مبارک، نگاہ مصطفیٰ دے بارے اج
میرا دل کرتا ہے کہ حضور دی نگاہ مبارک کے بارے عرض کیتا جائے کہ میرے اور تواڈے آقا دی نگاہ کنا کو کم کرتی سی. نگاہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام، نظر مصطفیٰ علیہ الصلوۃ والسلام، اللہ کریم نے فرمایا ہر نبی نو میں اپنی صفت وچ جلوہ وکھایا ہے. ہر نبی نو میں صفتاں وچ جلوہ وکھایا ہے کہ میرا محبوب وہ سی جڑا میرا ذاتی جلوہ سی. محبوب میرا ذاتی جلوہ سی. اس واسطے اللہ کریم نے معراج دی راتی حضور کو اپنے قرب وچ بلا کے فرمایا لے محبوبہ میری دتی ہوئی ذاتی اکھ نال اج ذات نو ویکھ کے تے وکھا ذرا. میری ذاتی اکھ جڑی میں تانوں عطا کیتی ہے اس اکھ دے نال ذرا مینوں تے دیکھو. ایمانداری میں دسو موسیٰ علیہ السلام فرماندے نے میں او دا صفاتی جلوہ ویکھیا تو میں 3-4 میل تک رات میں میرے وچ بھی ویکھ لیندا ساں. تے ایمانداری نہ دسو جڑا صفت دا جلوہ ویکھے تے اس پیغمبر دی ایک کیفیت نظر دی تے جڑا ذات نو ویکھ لے پھر او دی نظر کنا کو کام کر. نگاہ مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اللہ کریم نے ارشاد فرمایا ما ذاغ البصر وما طغى. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک، حضور دی نگاہ مبارک، اگ نگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. میں بچپن دی نگاہ عرض کرنا سیرت دیا کتاباں وچ آوندا ہے کملی والے آقا تو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے ظاہری اکھاں مبارکاں خراب ہوئیاں. کوئی بندہ کہے آپ دے دادا دی کفالت دے اندر کملی والے نہیں. دادے نے شہادت دی انگل نہ لا کے طبیب کول لے گئے. اس طبیب کول جدو پہنچے گلی دے اندر تے پتہ لگا اس طبیب نے 1 سال دے بعد باہر آنے. نبی کریم دا دادا حیران ہو گیا. کملی والے نے انج نظر اٹھا کے دادے وال ویکھیا، سوال کیتا دادا جی خیر حیران کیوں؟ کیا بیٹا میں تینوں لے کے آیا سا. ایک طبیب کہندے نے سال بعد باہر آئے گا. میری سرکار نے فرمایا دادا چپ کر جا، میں محمد ہوں، میں ہنے نظر اٹھا کے بننے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دادا جان نو آکھیا دادا دی فکر نہ کرو. انج کر کے سرکار انج دادے دی شہادت دی انگلی نال کھڑے نے. حضور نے انج کر کے نظر اٹھائی سرکار دی جدو نظر اٹھی دیواراں نال دیواراں کھڑک گئیاں، کڑیاں نال کڑیاں کھڑک گئیاں، دیواراں کمن لگ پیاں. اندر دے طبیب نے سمجھیا پتہ نہیں کی گل بننے کی ہو گیا. فوراً او دے دماغ وچ گل آئی اے کم اودوں ہونا سی جب محمد بن عبداللہ نے آنا سی. بننے نکل کے ویکھ مت محمد آ ہی نہ گیا. انج نسی کم ہونا ذرا بننے نکل کے ویختے صحیح جناب محمد صلی اللہ علیہ وسلم آئی نہ گئے ہون. آپ کہنے لیں جڑے ویلے پادری جناب کلیسے دے وچوں اپنی کلی دے وچوں جب بننے نکلیا کملی والا اپنے دادے دی شہادت دی انگل دے نال کھلوتا ہے. بچپن میری سرکار دا انج کر کے جناب او کہنے لگا بابا تیرا بھلا ہوئے میں تے اندر اسے واسطے ہی بیٹھ دسا. یہ اڈیکاں لگیاں ہوئیاں سن جاندا سا ربا موت نہ دئی جنہ چکر محمد میں تے اے آندا سا ربا انہاں چکر موت نہ دئی جنہ چکر محمد صلی اللہ علیہ وسلم دی زیارت نہ کر لواں. بابا اندر تے میں اسے واسطے ہی بیٹھدا سا. اللہ اکبر کہنے لگا بابا کیویں لے کے آیا ہے؟ انہیں آخیا انہاں دی اکھاں خراب نے.
انہوں مریض بنا کے تینوں طبیب سمجھ کے تیرے کو لے کے آیا. کہنے لگا بابا بھلیکھے وچ نہ روی، یہ تے آپ جگ دا طبیب بن کے آیا. آپ پوری کائنات دا طبیب بن کے آیا ہے. کنوں میرے کو لے کے آیا. پھر بابا جی میرے کو سچی پوچھنا میں مریض کل یہ طبیب کل مریض کل دے کول طبیب کل نو لے کے آئے. مینوں گل دس ہے کی انہیں آخیا ظاہری نظر خراب ہے. انہیں آخیا کدرے کھڑن دی لوڑ کوئی نہیں، یہ لوابے دہن نکالو، نکال کے یہ اکھاں وچ پا دیو. جے ول نہ ہویا مینوں پوچھ لیا جے اے آپ طبیب. پہلی بچپن دی نظر میری سرکار نے انج چکی تے تھلیا. بریلی دے تاجدار فرماندے نے جس طرف اٹھ گئی دم دم پڑھیے ذرا جس طرف اس نگاہ عنایت پہ حضور دی نظر دا رنگ مکی زندگی دا پیش کراں. توجہ نال ویکھو حضور فتح مکہ تو بعد کعبے دا طواف پہ کردے نے. فضالہ نامی کافر او دی دلیل آئی محمد کلائیے میں انہاں مار دینا. فضالہ نامی کافر ہاتھ وچ تلوار پکڑی ہوئی ہے. حضور کعبے دا طواف پہ کردے نے. طواف کردیاں محبوب بیت اللہ دا طواف کردیاں محبوب انج کر کے جڑے ویلے چکر تے آ رہے نے اگوں فضالہ آ گیا. ذرا غور کرنا ایتھوں میری سرکار نے اکھ چکی فضالہ ول ویکھیا. جدوں فضالہ دی اکھ ماں دی اکھ وچ پئی اونوں کچھ نہ سجیا کمن لگ پیا. کمن لگ کے نبی کردے رہے طواف. ایک کم کے جناب کی ہویا ہاتھ وچوں تلوار ڈگ پئی. جب تلوار ڈگی دوبارہ نبی آیا. نبی نے انج کر کے تلوار چک لئی. فرمایا فضالہ گل کر تینوں تے مان سی تے میرے کول آ گئی ہے ہن میں تیرے نال کیڑا سلوک کراں. ایدے اوتے تینوں مان سی اے تلوار تے میرے ہاتھ وچ آ گئی. دوستو ذرا غور کرنا کافر ضرور سی لیکن لیکن تائید خداوندی فضلی انداز نال او دے شامل حال ہو گئی. جب سرکار فرمایا تلوار تے میرے کول آ گئی ہے دس ہن میں تیرے نال کیڑا سلوک کراں. او کافر ہو کے کہن لگا سونیا جویں دل کر گئی اوویں سلوک کر لے. میری سرکار فرمایا میرا تے دل اے کر دے میں تینوں معاف کر دیواں. حضور نے معاف کیتا. عرض کیتی سونیا تہاڈا دل کردا معاف کرنا میرا دل کردا کلمہ پڑھنا. اللہ اللہ حضرت فرماندے نے جس طرف اٹھ گئی دم بڑی ذرا نگاہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بارے عرض کر رہے ہیں. جس طرف دم آ گیا اس نگاہ عنایت پہ. دوسری گل ہن تیسری سن. حضور بیٹھے نے مدینہ پاک
حضور بیٹھے نے سبحان اللہ حضور مدینہ پاک وچ بیٹھے ہوئے نے عمیر نامی ایک صفوان نامی دو آدمی حتیم کعبہ دی اندر بیٹھے ہوئے نے جدو بدر دے کافر وڈے وڈے مارے گئے عمیر تے صفوان آپس وچ گلاں پہ کردے نے کہن لگا یار میرا بھی فلانا رشتہ دار ماریا گیا وہ بھی کہن لگا میرا بھی فلانا رشتہ دار ماریا گیا دل وچ اگ پھڑکدی ہے پئی اے دل پھڑکدا پیا سی محمد کولو بدلا لینا وہ حتیم کعبہ وچ بیٹھ کے گلاں کردے نے کعبہ کتھے تے مدینہ کتھے نبی مدینے بیٹھا آ نگاہ مصطفیٰ دا رنگ آ نگاہ مصطفیٰ دا رنگ وے جس طرف اس نگاہ عمیر تے صفوان حتیم کعبہ وچ بیٹھ کے گلاں پہ کردے مدینے والا مدینے سنو یار گلاں عمیر تے صفوان کہندا پیا یار میرے بچے نکے نکے نے میں کی کراں عمیر کہندا یار دل تے میرا بھی کردا میں بدلا جا کے لواں عمر کہن لگا مینوں ٹور دے تو ساڈے گھر دا خرچہ چک لے انہیں آکھیا میں تہاڈے گھر دا خرچہ چک لینا وا جناب ادھروں عمیر ٹر پیندا عمیر ٹریا مکے چوں نبی نوں مارن واسطے مدینے اندر کہندا میں مسجد نبوی دے قریب اگر پہنچیا تے ویکھیا عمر فاروق کھلوتا ہویا انج سمجھ لو نبی دا غلام نبی دے بوئے اگے نوکری کر نبی دا غلام نبی دے دروازے اگے کھلوتا ہوا کھلون والا کون ہے جدا نام عمر فاروق عمر فاروق کون ہے جن نبی نے مانگ کے لیا عمر فاروق نبی دے دروازے اگے کھلوتا ہوا وہ صدقے جا وہ جڑے بوے اگے کھلوندے نے انہاں دی نظراں انہاں کردیاں نے پھر محمد دی نظر دا کیا غلامہ دی نظر دیے کفیت کر کے عمر فاروق نے اکھاں کھول کے ویکھیا عمیر کہندا میں اج دروازے وچ نہیں پہنچیا فاروق دوڑ کے آ کے میان وچ تلوار نہیں کڈی فاروق نے ایتھوں گلمیوں پھڑ کے تے محمد دے دروازے تے لے گئے فرمان لگے آقا اینو آپے ہی پوچھ لو کی اینو آپ ہی پوچھ لو جس طرف نگاہ مصطفیٰ دی عرض کر رہا وا عمیر کہندا جناب میں جڑے ویلے حضور دے سامنے ہویا تے آپ نے فرمایا عمیر کیڑی دلیل نال آیا کیڑے خیال نال آیا کیڑے رنگ وچ آیا کیویں آیا کدھر آیا کی کرن آیا عمیر کہندا پھڑن والا عمر فاروق میرے وجود میں انجی راشا تاری ہو گیا جنوں فاروق پھڑے کو ٹلا نہیں سی پھڑدا بڑا پیدا میری سرکار نے فرمایا میرا عمر ہوگے جدے سائے تو شیطان بھی ڈرد ہے اج بھی عمر دے سائے تو ذرا غور کرنا میں جڑی بات عرض کر گیا وا انج پھڑ کے نبی دے کول لے گئے نبی سبحان اللہ مسجد نبوی ہوئے اسی تے بڑے اوکھے ہو کے گلاں کرنے اے جگ نو سکون دین والا نبی آپ غصے وچ نہیں آئے آپ نے نہ فرمایا عمیر کیویں آیا کدھر آیا کی کرنا ہے کدے والا ہے کی ارادہ لے کے آیا کی ارادہ لے کے آیا حضور نے فرمایا کیویں آیا کدھر آیا کی ارادے کی کرنا ہے انہیں آخیا جی کچھ نہیں کرنا آیا میرا پتر قیدی ہے وہ پتہ کرنا آیا میری سرکار فرمایا پتر دی بعد گل کری
میری ایک گل سن لے، تو حتیم کعبہ دے اندر صفوان دے نال بیٹھا ہویا سے تے تو گلاں پیا کردا سا، میری آل اولاد دا کوئی خرچہ چک لے میں محمد نو قتل کر کے آونا۔ فرمایا تو تے کہنا میں پتر چھڑان آیا، دس حتیم کعبہ وچ بیٹھ کے تساں مشورہ کیتا کہ نہیں کیتا؟ کہنے لگا محمد اللہ دی قسم کھا کے کہنا مینوں دوواں گلاں دا پتہ لگ گیا، میرے تو بغیر تے صفوان تو بغیر بندہ تریجا ہے کوئی نہیں سی۔ اج میں دل نال یاد کر لیا تو سچا رسول ہے۔ سرکار دی عظمتاں سنیا کرو، ساڈی تے ڈیوٹی یہی لگی ہے جس طرف اٹھ گئی دم، پڑھو پڑھو، جس طرف دم آ گیا اس نگاہ تاجدار بتا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں گل غلط پیا کرنا نہیں آقا، گل تو صحیح ہے کہ تیجا کو ایسی کہ کوئی نہیں تھی۔ حضور فرمایا پھر اجے بھی نہیں وہ سمجھ لگی، اب کی سونے لگ گئی ہے کلمہ پڑھا، لگ گئی ہے سمجھ کلمہ پڑھا، جڑے ویلے کلمہ پڑھیا مسلمان ہو گیا، ادھر صفوان پیا اڈیکدا ہنے پیغام آئے گا محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دنیا تو جان دا، ہنے پیغام آئے گا، کہندا میں اڈیکنا پیا جڑے ویلے عمیر واپس آیا تے کلمہ پڑھ کے آیا، میں پوچھنا کلیا تینوں کدھر دیسی کر کے کی آگے؟ کہنے لگا قسم رب ذوالجلال دی او ایڈا سونا یار ہے جڑا دوروں بھی ویکھدا نیڑے یار ہوے تے ایسا ہوے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ حضرات ذرا محترم توجہ کرنا ہے، دوجی گل ہے تے کلمہ پڑھ کے ٹر گیا، کہنے لگا محمد تے خبر رکھ دیں دوروں مکہ کتنے نگاہ مصطفیٰ دا رنگ ویکھو، حدیث پا کے چاہندے میری سرکار نماز پڑھا رہے ہیں، کی کر رہے ہیں؟ بولو، میری سرکار نماز پڑھا رہے ہیں کہ نماز ایک زور پڑھا رہے ہیں، ایک میں چنجاؤں یا سر پڑھا رہے ہیں، سر پڑھا دیا میری سرکار نے ہاتھ اگاں کیتا، ہاتھ اگاں کر کے پیچھا کر لیا، پھر پیر اگاں کیتا، پیر کر کے پیچھا کر لیا، صحابی کہنے نے آج کوئی کھڑے نمی نماز پتہ نہیں کدی پیر اگاں ہو رہا ہے، کدی ہاتھ اگاں ہو رہا ہے، کدی ہاتھ پیچھا ہو رہا ہے کہ پیر اگاں ہو رہا ہے، پتہ نہیں ہے آج کوئی نمی نماز کا انداز۔ واہ صحابہ تواڈے تو بھی صدقے جاواں، تسی رب دی بارگاہ وچ کھلو کے محمد نو ہی ویکھدے رہے، بھی اور کم کوئی نہیں کیتا، کھلو کے رب دی بارگاہ اندر تے ویکھ دے کدے ول مصطفیٰ ول، سبحان اللہ، ویکھ دے کدے ول نے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی طرف دیکھ رہے ہیں تے دیکھ دیا سرکار نماز تو فارغ ہوئے، نماز تو فارغ ہوئے
پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کدی ہاتھ اگاں کر دے سو تے کدی پیچھا کر دے سو؟ میری سرکار نے فرمایا میں نماز پڑھدیاں میں نماز پڑھدیاں میں بہشت وچ پہنچ گیا سا. میں اکھ اٹھا کے ویکھیا تے جنت دے میوے پکے پے سن, خوشے لگے پے نے. میرا دل کیتا میں ہاتھ اگاں ودایا, پیر اگاں کیتا, انہاں نوں کھو لواں. ایمانداری نہ دس میرے نبی دی نظر تے میرے نبی دا ہاتھ کنا کو دراڑ کردا ہے, کنی کی دور ویکھدا ہے. کھڑے نبی فرش پہ نے تے جنت کتے سدرۃ المنتہا وہی جنت الماوا. فرمایا جنت کتے وے؟ ذرا غور کرنا, محمد کتے کھڑے نے؟ سرکار کھڑے نے فرش پہ, نماز پہ پڑھتے ہیں تے حضور فرماتے ہیں میری جنت ول نظر گئی. جدو میں جنت وچ پہنچیا تے خوشے پکے ہوئے سن. میں چاہیا انہاں نوں تروڑ لگا, اگاں ہاتھ کیتا, ہاتھ پا لیا تے تروڑے نہیں. فرمایا جے میں تروڑ کے صحابہ نوں کھوا دیتے انہاں نوں خضری زندگی مل جانی ہے, انہاں مرنا کوئی نہیں. موت آ جائے گی, حیاتی ہمیشہ رہ جائے گی, انہاں نوں خضری زندگی مل جائے گی. میں اس واسطے کھوئے نہیں صحابہ تاکہ تانوں طلب رہے, چاہت رہے, سکھ رہے, صدر رہے, پریت رہے, تاکہ جنت دی چاہت وچ تسی کم کردے رہو. اللہ اکبر. عاشقاں دے لوگوں ذرا دھیان نال ویکھو, جڑا محمد دا ہاتھ زمین تے کھلو کے جنت وچ جا سکدا ہے, او محمد قبر وچ رہ کے گزراں والے بھی او دا ہاتھ. اللہ اللہ جس طرف اٹھ گئی دم میں, دم آ گیا ہوش نگاہ. میری سرکار فتح خیبر حیدر گلا سنو ہونا میں صرف اج نگاہ مصطفیٰ دار فتح خیبر دے قلعے تے حضور ڈیوٹی پہ دیندے نے اسود نامی آدمی یہودی ہے, بکریاں پہ چار دے, بکریاں چار دیا ایویں ادھر قلعے وال نکل آیا. یارو جدو وقت چنگے اور مولی غلام رسول صاحب فرماندے نے عشق محبت دا اے ازلی قطرہ میں پیدی وسمانی, ایک نو ڈھونڈیا ہاتھ نہ آوے, ایک نام دے وچ رانی. بکریاں چار دا جڑے ویلے قلعے دے قریب آیا, اگے حضور قلعے دے کول کھڑے ہوئے سن. انج سمجھ لو کہ قلعے دی راکھی واسطے قومین دا وارث آپ کھڑے ہوئے نے. اسود نامی نے انج کر کے جدو اکھاں وچ اکھاں پائیاں تے کوئی دوجی گل نہیں کیتی, اگاں ہو کے کہن لگا کملی والے کلمہ پڑھا دے, شکر ہے رب دا تساں اس قلعے دا تحفظ کرنا سی تے اج میں بکریاں لے کے آنا سی. جڑے ویلے سرکار دا چہرہ ویکھیا ادھر آواز آئی کلمہ پڑھ لے, کلمہ پڑھ لے. ہن بکریاں یہودیاں دیاں چار دا سی پیا تے کہن لگا آپ بھی کافر ہاں, بکریاں بھی کافر دیاں نے. کملی والے اگر میں بکریاں چھڈن گیا مینوں مالک نے چھڈنا نہیں. سونیا میں کی کراں, جان تے دل نہیں کردا. سونیا بکریاں کیویں کلاں, چنگی گل ہے نظر کر, نظر کر, نظر کر, نظر کر, تاکہ بکریاں کدرے جان نہ مالک دے گھر ٹر جان. میری سرکار موج وچ آئے, آپ نے فرمایا ایتھوں روڑ پکڑ لے, ایک ایک بکری نو روڑ مار دا جا. اکٹھیاں ہو کے محمد دی نظر دا صدقہ میں دینا پیا ٹوریا.
حضور فرمایا ٹوریا سرکار دی نظر ہوئی ایک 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 پتھر انجے سمجھو کنکر پکڑیا اس اسود نامی آدمی نے تے کہندا جناب بکریاں ٹر پئیاں اگر کملی والا جانوراں وال نظر کرے غیر دے گھر نہیں جاندیاں مسلمان تو محمد دا امتی ہو کے کیویں غیراں ول دھیان مسلمان تینوں کدی احساس نہیں پیدا ہویا اے جانور تے محمد دی نظر تھلے آ جان غیر دے گھر وچ نہ جان تو تے کلمہ پڑھ کے غیراں دے بوئے تے لگا پھرنے کدی تینوں احساس دل پیدا نہیں ہویا اے تے پتہ لگے گا جدوں جائے گا تے پھر کہے گا یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول قیامت نو پھر کہے گا ہائے افسوس کبھی اللہ دی اطاعت کر لیندا یا او دے رسول دی اطاعت کر لیندا پھر جو ہو کے پڑھ کے کہے گا میرے پیرے باؤ نے فرمایا اگلے پیج کچھ نہیں کھٹیا تے دیگر نو کی کر سے اگلے پیر جے کچھ نہیں کھٹیا دیگر نو کی کر سے کر لے تو شاہ عملہ والا جا دم یہ سر سے چوک لٹی سی ونج پچھوتا سی جدو جو بگانی وڑ سے نیک وسیلہ ایت کامل مرشد باہو تاں بیڑے رسول دے چڑھ یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول فرمایا قیامت نو جو ہائے ہائے کرے گا سرکار نے فرمایا کنکر پھڑ ایک ایک بکری نو مار سارے کو سبحان اللہ ایک ایک بکری نو مار اسود کہندا میں ایک نو کنکری ماری ہوئی گئی دوجی نو ماری مسلمانہ جانور محمد دے آنکھیں لگ جان حضور فرماندے نے بکریو اے میرا نوکر ہو گیا آج دے آنکھیں لگ جاؤ اپنے مالک دے کریا پہ ہی تر جاؤ آگے تنوں لے کے نہیں جائے گا اپنے مالک دے گھر آپ ہی تر جاؤ مسلمانوں بکریاں تر گئیاں بولو بولو بکریاں اچھی بولو بکریاں تر گئیاں تے نال سی سرکار دے قسمت بڑی چنگی جامع شہادت شانی صاحب نے نوش کر لیا ہن جڑے ویلے چک کے کملی والے دے کول لے آندا میری سرکار نے اپنی چادر لائی تے اتے دے دیتی صحابہ کہندے نے اسی ویکھیا کملی والا چہرے وال ٹک ٹکی لا کے ویکھدا پیا تے نالے اکھاں دے وچوں اتھرو نے اساں پوچھیا کملی والیا رویا کیوں ہے فرمایا انہیں نماز بھی نہیں پڑھی روزہ بھی نہیں رکھیا حج بھی نہیں کیتا زکات بھی نہیں کیتے ہنے کلمہ پڑھیا سو ہنے شہید ہو گیا مینوں اے دے بختاں تے ناز پیایا ہوا ہے انج کملی والے ویکھ دے ادھر منہ پھیر لیا صحابہ پوچھیا کملی والے ادھر منہ کیوں پھیر لیا جے فرمایا آسمان تو حوراں جدا نکاح ادھے نال ہویا ہے وہ حوراں تھلے آ کے بہ گئیاں نے محمد نو حیا آیا ہے میں اس وقت اکھاں
محمد عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حوراں بولو بولو یار حوراں آ گئی نے کملی والے آئے کو میری نظر تے نہیں میرے مصطفیٰ دی نظر سن دوجی گل تیجی چوتھی کنی گلاں سناواں حضرت معاذ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے آپ فرمانے نے انج کر کے حضور نے جنازہ پڑھایا جنازہ پڑھان دے بعد قبر وچ معاذ نو رکھیا حضرت جابر حدیث دی روایت کردے نے آپ فرماندے نے حضور قبر تے کھڑے ہو گئے میں عرض کی معاذ آگ دے نینا والیا چلو چلیے میری سرکار نے فرمایا ذرا ٹھہر جا جابر ٹھہر جا جابر آقا گل کیے فرمایا منا من مٹی دے تھلے مرد سالیاں نو جدو دفن کیتا ہے ایدی قبر تنگ ہو گئی ہے میں اس نظر نہ لی ویندا میں نبوت دی نظر نہ فرمایا میں اس نظر نہ لی ویندا میں نبوت دی میں صرف نگاہ دی گل کر رہا میری سرکار فرماندے نے میں قبر وال دھیان ماریا دیکھیا تے قبر تنگ ہو گئی ہے جابر میں نہیں ہو جانا جنہ چکر قبر کشادہ نہ ہوئی میں محمد میں نہیں ہونا چر جانا جنہ چکر قبر کشادہ نہ ہوئی ہوں ذرا توجہ فرما والا حضرت دا نقشہ حافظ ادھر صاحب حافظ عرفان صاحب حافظ جناب غور کرنا مدر صاحب اے دا نقشہ کیویں بیان کر دینے پہ آپ فرماندے نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریبوں سے نہ ہو ڈاکٹر صاحب نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریبوں سے نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریبوں سے خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے حضرت جابر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چلیے میرے سرکار نے فرمایا جابر ٹھہر جا چلنے میں ایس نظر نال نہیں میں اس نظر نال ویکھنا جڑی اللہ کریم نے مینوں نظر نبوت عطا فرمائی ہے فرمایا میں پیاوے حضور دی نظر تو صدقہ جاواں معراج دی راتی کملی والے فرمانے میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں نہیں گزریا تے ویکھیا موسیٰ علیہ السلام قبر وچ کھلو کے نظر مصطفیٰ کو صدقے جا حضور فرماندے نے میں ویکھیا قائم یصلی فی قبری میں ویکھیا موسیٰ علیہ السلام قبر وچ کھلو کے قبر وچ کھلو کے کون نماز پہ پڑھتے ہیں موسیٰ علیہ السلام ہاں قبر وچ کھلو کے گل کنے دسی حضور نے اج کہندے نے قبراں والیاں نوں پتہ کوئی نہیں نبی دی قبر تے کھلو کے کہندے نے میں ویکھیا قائم یصلی فی قبری میں کلیم نو ویکھیا قبر وچ کھلو کے نماز پہ پڑھدا ہن جے عشق دی دنیا دا ترجمہ کراں تے صلاۃ درود نو وی کہندے نے صلاۃ رحمت نو وی کہندے نے صلاۃ نماز نو وی کہندے نے اے دے 17 معنی نے ذرا غور کرنا کافی صلاۃ دے معنی نے تے جے انج ترجمہ کریے تے پھر کلیم کھلو کے وہ مت درود پہ پڑھدا سی جدوں سرکار دی سواری کولوں دی لنگی تے کہن لگے چھڈ جدیاں اڈیکاں وچ کھلوتا ہے تے مائیو پہ جاندا جدیاں اڈیکاں وچ کھلوتا ہویا او تے مائیو پہ جاندا چھڈی قبر چھڈی قبر ذرا توجہ کرنا ہے عاشقو چھڈی کلیم ربانی نے قبر تے نبی دے جان تو شادی پہلوں صف وچ جا کے کھلو گے میں پوچھیا کلیم مینوں ایک گل تے دس نبی تے براق تے جاندا تسی کدے تے گئے ہو فرمان لگے ساری زندگی دنیا نے مر جانا نبی تے نبی رہ گیا اے بلی دی رفتار دی بھی سمجھ نہیں لگنی نبی تے نبی رہ گیا
فرمایا ولی دی رفتار دی بھی سمجھ نہیں لگنی، جنہ مرضی تل لا لیا جے. جے موسیٰ حضرت سلیمان پیغمبر دا ولی آصف بن برخیا کبھی ایار تدا الیک طرفک، تسی اکھ تے بند کرو میں ملکہ بلقیس دا تخت تھلے پلک نہ پلک جوڑو تے صحیح میں ملکہ بلقیس دا تخت تھلے آنا. اے جے محمدی ولی دی شان ویکھنی ہوئے آ میں تینوں دساں. میں راتی جس جگہ تے عرس تے گیا ہوا سا او تھانہ پھلوار ہے ضلع سیالکوٹ دے اندر. تھانہ پھلورا دے قریب ایک بچوں کی چھوٹا جہا پنڈ ہے. میرے دوست اتنے سید ہوئے نے ہن تک بھی سیداں دی او بستی ہے تے او سید اوتھے رہندے نے. انہاں مینوں بلایا تے جناب دسن لگے صاحبزادہ پیر سید اشرف شاہ صاحب قادری گیلانی غوث پاک دی اولاد وچوں سن. آپ عبادت کردے ہوندے سن. مشین والے روز ہی گولا چھڑتے سن. ایک دن بندہ ٹوریا انہوں نے آخیا گولا چھڑو مشین چلائی آو میری عبادت وچ خلل آندا ہے. دوجے دن پھر سنیا پہ گیا. تیجی واری سید ٹر کے ٹر گیا. فرمان لگیا گو بند کر چھڑو مشین چلاندے رہو. انہاں کوئی گل نہ منی. سید جلال چاہ گیا. اللہ دی قسم او دن جائے تے اج دے دن تک آپ نے فرمایا یا سید اس پنڈ وچ رہے گا یا چکیاں اس پنڈ وچ رہے گا. یا سید رہے گا یا چکیاں رہن گیا. کوڑے اڈ گئے سارا کچھ ختم ہو گیا. بڑیا بڑیا پہلوانا نے اج تک بھی ٹل لا لیا. اس پنڈ وچ چکی لگ سکی. راتی میں اس پنڈوں آیا جے ساڈے مہربان ڈاکٹر عصمت اللہ وک صاحب جڑا بچیاں دا سپیشلسٹ ہے او دی ابا او جداد دا پیر خان ہے تے میرے نال ہو گئے ہوئے سن. انہیں مینوں کھڑیا تے راتی میں جدو گل سنی تے سید صاحب کول میرے بیٹھے سن. کہن لگے جی قسم کھا کے کہنا ساڈے پنڈ بڑیا تل لا چھڑیا کہ جناب مشیناں کے لاو مشین لاندے نے پڑ او جاندے. سید قبر وچ بھی ٹر گیا ہے پر کم جو مکر دو تریاں دیا نظر کم کر دیا نا پھر نانے بھی نظر نظر کم کر دیا نے. اے جناب ذرا توجہ فرماؤ. رات شاوری یہ بھی گل سننے لگے بچے سن صاحب ظہیر صاحب مینو کہن لگے جناب ایک اور گل سن لو اور گل سن لو. کیونکہ نال دے پنڈاں چ چکیاں چلدیاں نے پئیاں ساڈے پنڈ وچ چکی نہیں چل سکتی تے قیامت تک چلن بھی نہیں لگی کیونکہ ساڈے دادا جی سرکار کہہ گئے سن یا چکی رہے گی یا میرا چکیاں تے اڈ گئیاں. بڑیا بڑیا غیر مسلکاں نے بھی ٹل لان کی کوشش کی والا چک تے کریے آندے نے ولی تے ٹر گیا قبر اندر اسی لا کے تے ویکھیے بڑیا بڑیا لائیاں جناب لاندے نے پڑ او اٹلا ادھر اتلا نگاہ یہاں کو کام کر دیں تو پھر نانے کی نگاہ کا کیا کہنا. اللہ اللہ جس طرف اٹھ گئی دم میں دم میں دم آ گیا دم میں اور جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ اس نگاہ عنایت پہ حاضر میں عرض کرنا حضرت راجح رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے آندا ہے. کوئی میں سیرت دی کتاب دی گل نہیں کر رہا. یہ بخاری وچوں مسلم وچوں مشکات وچوں یہ ساری حدیثاں بیان کرنا وا. یہ جڑے واقعات میں تانوں سنانا پیا. اللہ اکبر. حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندے نے تہجد دے وضو واسطے کملی والے اٹھے. آپ نے 3 واری فرمایا میں حاضر ہاں میں حاضر ہاں حاضر ہاں تیری مدد واسطے میں حاضر ہاں تیری مدد واسطے. میں پوچھا کملی والے سویرے
سویرے وضو کردیا کنوں آندے سب میں حاضر ہاں تیری مدد واسطے. آپ نے فرمایا میمونہ 2-3 دن دے بعد وہ قبیلے والے آ جان گے, تینوں آپ ہی پتہ لگے گا میں کدی مدد واسطے. 2-3 دن دے بعد تینوں پتہ لگ جائے گا میں کدی مدد واسطے کہہ رہا سا کہ میں حاضر ہاں. میرے مسلماناں ذرا غور کر کے تے قرآن پہ کہندا ہے انہ یراکم ہوا وقبیلہ. فرمایا شیطان کی کردا ہے تانوں بھی ویندا ہے تواڈے قبیلیاں نوں بھی ویندا ہے تے جتھے جتھے ہوندے اوتھے ویندا ہے. ایمان دس جدے کول ابلیسی طاقت ہے او تے ہر جگہ تے ویندا پیا تے جڑا ہوے رحمت للعالمین. انہ یراکم ہوا قبیلہ. فرمایا تانوں بھی ویندا تواڈے قبیلیاں نوں بھی جڑا ربے ہے سبحان اللہ جڑا او دی بارگاہ چوں ربے ہے اونوں منی آندے ویندا اونوں منی آندے کیوں ویندا ہے تے جڑا او دا مقبول ہے او کیوں نہیں ویندا. تاجدار بتا صلی اللہ علیہ وآلہ وسلم او تے دور دی گل ہے. آ میں تینوں عرض کرنا فضائل حج کتاب کادلوی صاحب لکھتے ہیں حضرت سید احمد رفاعی رحمت اللہ علیہ آپ نانے دے روزے تے گئے جا کے عرض کرتے ہیں نانا جی لوگ زر لین آتے ہیں بر لین آتے ہیں گھر لین آتے ہیں بڑیاں بڑیاں دولت منگن آتے ہیں. نانا جی میں کوئی دولت نہیں جی منگن آیا میری اینی تمنا ذرا قبر چو ہاتھ باہر کٹ دیو جنوں حسن تے حسین چوم دے رہے نے میرا بھی چومن تے دے. نانا جی میری بھی تمنا ہے ذرا ہاتھ شرک سبحان اللہ. حضرت سید احمد رفاعی نے کوئی نانے نو مردہ نہیں سمجھیا نہ کوئی نانے نو مردہ نہیں تصور کیتا ہے نہیں آکھیا کہ بعد وصال میرا محبوب ممات چ نہیں حیات چ نہیں. نا سید احمد رفاعی کول کھلو کے سجی رو کے عرض کردے نے آقا اگے ہواواں نو پیغام دیندا سی تے نوکر ہوندا سی تے ہاتھ بن کے کہندا سی میرے نانے نو سلام دیا ہے. اج نانا جی میں تیرے قدماں وچ آ رہا تے 2-3 نانکیاں دے گھر آؤں نانکیاں نو خوشی ہوندی ہے. نانا جی اگر تینوں خوشی ہوئی ہے میرے آن دے نال تے میں تیرے کول دولت نہیں منگن آیا اپنا ذرا ہاتھ بننے کڈ دے ہاتھ بننے کر دے جویں حسن تے حسین چمدا رہیا ہے اج میں بھی چم کے دیکھ لواں. نانا جی اور میری تمنا کوئی نہیں میرے تے نظر کر دیو. اللہ دی قسم راوی لکھ دے جڑے ویلے سید دی اکھاں چوں اتھرو آئے محمد دا ہاتھ قبر وچوں اینا باہر آ گیا ایک بندے دے صدقے نال 90,000 آدمی نے محمد دے ہاتھ حضرت شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ فرماندے نے انہاں خوش نصیباں وچ میں نہیں موجود سا انہاں خوش نصیباں وچ میں نہیں موجود سا. اللہ اللہ جس طرف اٹھ گئی دم اس نے گا اس نگاہ عنایت پہ تاجدار پتا صلی اللہ علیہ وسلم کی نگاہ تو صدقے جاؤں
جڑا میری سرکار دی نگاہ دے تھلے آ گیا صاحب ابن کثیر نے بات لکھی کہندا ہے حضرت نبی کریم تے ابو بکر یہ دوویں ہستیاں جا رہیاں سن اگے جناب حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے کافر دیاں بکریاں پہ چار دے نے منڈا سونا بڑا منڈا سونا بڑا کنگریلے وال دلیاں اکھاں چٹا جا چہرہ نبی دی مرضی بن گئی اینو جہنم وچ نہیں جانا چاہیے نظر تھلے آ گیا جس طرف اٹھ گئی دم میری سرکار دی نظر تھلے آ گیا کونین دے والی نے فرمایا ابو بکر جی آقا فرمایا جا اس منڈے نو آخ میرا آقا میرے نال وہ دودھ پیا منگدا بکری دا تے جا کے ابو بکر نے سنیا دتا تے جناب عبداللہ کہن لگا جا ہو جا میرے کول نہ کوئی سوئی بکری ہے نہ کوئی میرے کول پچھڑ واپس آ کے کہن لگا آقا او تے کہندا نہ سوئی ہے نہ پچھڑ میرے نبی فرمایا چل انج تے انجی صحیح اج میری نظر دے تھلے جو آ گئے میں تینوں چھڈ کے جانا تے نہیں مطلے کھیت روی پھر ابو بکر نو توڑیا فرمایا جا اونوں آکھ جے بکری سوئی ہوئی کوئی نہیں تے پچھڑ بھی کوئی نہیں چل بکری دی بچی دے دے دودھ دسیا پئی لینے آ ابو بکر اونوں ہی نال ہی لئی آئی کیوں محمد دی اکھ دے تھلے محمد صلی اللہ علیہ وسلم دی اکھ تھلے جو سبحان اللہ اکھ تھلے جو آ گیا یار جڑے اکھ تھلے آئے نے چھڈیا حضور نے حارث بن عبد المطلب جدے حضور دے کول کھڑا جدو بدر دے قیدی سن یہ جدیوں گیا بدر کے قیدیاں دا فدیہ حضور پہ لیندے سن تے حارث بن عبد المطلب جو سامنے آیا تو حضور نے فرمایا تو نہیں دے تو کہنے لگا محمد عربی میرے کو ہے ہی کوئی نہیں تو فرمان لگے جڑے جدے چ تیرے کو دو نیزے پہ نے وہ دے دے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ حارث تیرے کو کچھ نہیں میں ماننا بٹ وہ جڑے جدے دو نیزے دھر کے آئے ہیں وہ بول دے جدو کی ہو گیا ایسا رسول آپ نے فرمایا تو کہنا میرے کو کچھ نہیں چل میں مان لینا جو جدے جڑے دو نیزے نہیں نا وہ کتے جانے نہیں کہنے لگا محمد بن عبداللہ اور میں کچھ نہیں کہتا تو تے نیزیاں دی گل کرنا ہے کہ دو نیزے دے جڑے جدے رکھے نے کملی والے اور نیزے نہیں دیتا میں اپنا جان بھی دینا تو جسم بھی دینا کلمہ پھر سنو حضرت عباس دی واری آئی نا نبی کریم دا سکا چاچا حضور فرمایا چاچا فدیہ دے میرے کو تو کوئی شے نہیں حضور فرمان لگے چاچا کوئی شے نہیں کوئی شے نہیں حضور فرمان لگے میری چاچی ام الفضل نو تسی سونا ٹویا کڈ کے نپ کے نہیں آئے مکے میری چاچی ام الفضل نو تسا سونا نپ کے اپنی ہاتھی نہیں آئے تسا آخیا سی چاچا میں جیوندا رہا تے آ کے کڈ کے استعمال کر لیں گے تے جے نہ زندہ رہا تینوں کڈ کے تو استعمال کر لی ام الفضل تے کملی والے میں فرمایا چاچا یہ گل جھوٹھی ہے کہ سچی ہے کہنے لگا اگے تے میں اپنا ہی فدیہ دینا سی نا ہن محمد میں سارے دا ادا کر دینا اگے تے میں صرف اپنا ہی فدیہ دینا سی نا ہن میں نالے کلمہ بھی پڑھنا تے نالے فدیہ سارے دا ادا کر دینا تے مینوں یہ پتہ لگ گیا اے محمد عربی مینوں دس تے صحیح سوائے تیری چاچی تو تے میرے تو
تیجے بندے نے تو پتہ ہی کوئی نہیں سی. آپ نے فرمایا چاچا جڑے مینوں ساری زندگی بندہ سمجھن گے نا انہوں نے پتا میرا لگنا بھی نہیں ادو ہی لگنا جب مینوں وہ محبوب سمجھن گے. میری امت نو بھی ادو پتا لگنا ہے کہ میں کون ہاں. فرمایا جی بندہ ہی سمجھ کے ساری زندگی ویکھدے رہے تو پتا بولو بولو پتا لگنا نہیں. تاجدار پتا صلی اللہ علیہ وسلم دی نظر تو صدقے جاواں حضور فرماندے نے میں ماں دی قبر تے کھڑا ہو گیا. حضرت جابر فرماندے نے میں دیکھیا نبی کریم نے تسبیح پڑھی اللہ دی ذکر کیتا ہے اللہ دا. چند گھڑیاں دے بعد نبی نے فرمایا چل جابر چلیے. آقا کی ہویا فرمایا اس مرد صالح دی قدر کشادہ اس مرد صالح دی نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے. اعلیٰ حضرت فرماتے ہیں نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے. نہ ہو مایوس آتی ہے صدا گورے غریباں سے. خدا بندوں کا حامی ہے نبی امت کا والی ہے. چھوڑ حدیث حضور جا رہے ہیں تھکے تو نہیں صرف نگاہ مصطفیٰ عرض کرنی. حضور جا رہے ہیں یہ وقت تھلے آ گیا. فرمایا ابو بکر ان واخ نہیں تو بکری دی بچی دے دے انہوں نال لے آؤں. حضور نے آوازی بکری دی کنڈ تے ہاتھ رکھیا بکری دا وانا بنیا کھانا بنے. فرمایا ابو بکر دودھ چو سارے کہو سبحان اللہ. وہاں کملی والے حضور نے انج کنڈ دے ہاتھ رکھیا بکری دا حوانہ بنیا. وہ بچی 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 بکری دی وہ حوانہ بنیا. حوانہ بن کے تھن بنے دودھ آ گیا. فرمایا ابو بکر نو چولا ابو بکر نے چویا اور محمد دی ونڈ تو صدقے جاواں. فرمایا عبداللہ تم ہی پینا عبداللہ تم ہی پینا. عبداللہ کہندا رب دی قسم پتہ نہیں محبوب نے انہاں تھنا دا تعلق سر نہ لا چھڑیا. ایڈا سونا دودھ میں ساری زندگی جیوندا رہا پر اس دودھ دی لذت میرے وجود وچ نکلی. والے آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم ڈاکٹر صاحب مسکرا کے فرمانے ہوں سن اے میری امت دا مفتی ویکھنا جی عبداللہ ویکھ لو اے کولو مسئلہ پوچھیا کرو. فرمایا کوئی کسے دا مفتی کوئی کسے دا مفتی عبداللہ محمد دا مفتی ہے اے کولو مسئلے پوچھیا کرو. جس طرف اٹھ گئی دم دام اور اس نگاہ عنایت پہ عاشقو ذرا دھیان رکھیا کرو. تسی بھی اکھ نبی وال رکھیا کرو نبی ویکھ لیندا ہے. اگر تسی بھی اکھ نبی وال رکھو گے دل نبی وال رکھو گے سرکار نال پیار کرو گے حضور آ جان گے. حضور دی نظر تھلے آ جانا ہی بڑی گل ہے. جدوں آپ نے انج کر کے سنو جنگے موتا دے اندر حضرت عبداللہ بن رواحہ میرے دوستو تین صحابی سن جنہوں سرکار نے علم اسلام دے کے بھیجیا. نبی کریم جنگ تو پہلو ہی حضرت جعفر دے گھر چلے گئے. جعفر کون سی جڑا چاچے دا پتر سی اے جعفر ہوئے اے جدے بازو کٹ دیتے گئے. حضور فرماتے ہیں میں ایک دن بڑا رویا کہ میرے چاچا صاحب بھائی دے بازو کٹے گئے نے. حضور فرماتے ہیں میں انج رویا میں انج آسمان وال نظر چکی آواز آئی محمد ذرا اتا تے محمد نے اتا ویکھیا تے جعفر دے بازو لگے ہوئے. جعفر اڑدا جاندا گیا.
آپ نو آواز آئی محمد غم نہ کر اتنے بازو کٹے گئے نے یہ بدل وچ میں تیری نسل وچوں عباس عطا کر دینا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نظر فرما دن میں ویکھیا بھائی تو جعفر اڑتا جانا ہے فرمایا غم نہ کرو محبوبہ جے غم دی گل کرنا تو میں جعفر دا بدل دے دینا جعفر دا بدل دے دینا تیری نسل وچ عباس آئے گا وہ بھی بازو کٹے جان گے تو سونے ایڈے فکر والی کیڑی گل ہے اسی جعفر دا متبادل عطا کر دینے ہاں بھائی دوستو جس نبی دی نظر دی گلاں سن رہے ہو تو جے نبی دی نظر تھلے آ جائے پھر تو کڈی سونی گل ہے کہ جنوں نبی آپ نظر دے تھلے کر لے خیر وہ بھی ہو جاتی ہے کہ جڑا پیار نال دوروں رہ کے نبی دی نظر دے تھلے آ جائے اگر نبی دی نظر ہو جائے ایمانداری نے دسو اس 15ویں صدی دا عاشق وہ نہیں سی دل کرتا میں دفتر چ بہنا وہ نہیں سی دل کرتا کہ میں موجانہ افسر بن گیا لیکن اس عامر عبد الرحمان غازی وقت نموس رسالت غازی ملت عامر عبد الرحمان چینی کا دل کیتا کہ میں مصطفیٰ دی نظر تھلے نہ آ جاؤں میں مصطفیٰ علیہ السلام دی نظر تھلے نہ آ جا اج نظر تھلے آ گیا فرشاں تے چرچا دنیا تے چرچا کوئی عامر نو جاندا سی کہ وہ ماں نو کوئی جاندا سی وہ باپ نو کوئی کہنا نو جاندا سی وہ خاندان تے کوئی برادری نو جان نہ خدا دی قسم عامر نے محمد دی نظر تھلے آ کے کائنات نو سبق دے دیتا اگر 15ویں صدی اندر بھی تسی محمد دی نظر دے مارے ہوئے مر جاؤ گے تے فرمایا پھر مر کے مرن نہیں لگے جے فاروق دا چرچا عرشاں تے ہو سکدا کہ محمد دے